کیتا وے کہ تسی راحت دے دناں وچ جدوں تانوں سکون ہوے نا جی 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 سکون دے دناں وچ تسی مینوں یاد کرو جدوں کوئی تواڈے اُتے مصیبت آوے گی تے میں مصیبت اپنے فضل و کرم دے نال دور کر دیواں تسی راحت دے دناں وچ مینوں یاد کرو میں جدوں تواڈے اُتے کوئی مصیبت آوے گی نا تے مصیبت دے دناں نوں تو او مصیبت دے دن میں تواڈے کولوں اپنے فضل و کرم دے نال اس مصیبت دا تواڈے کولوں دور کر دیواں حاضرین محترم بنی اسرائیل دا دور ہے ماشاءاللہ ایک خاتون ہے جا رہی جنگل کے اندر بیابان جنگل جی اچانک سامنے ایک بھیڑیا آیا بگیاڑ اس نے اس عورت کو بچہ کھاس لیتا بچہ دودھ پینا بچہ جی جی اس عورت نے آواز دینا شروع کی ہے کوئی جڑا اس مشکل وقت میں میری مدد کرے حاضرین محترم نال کوئی آبادی نہیں جی جی کوئی گھر نہیں بیابان جنگل اور اودے نال اور کوئی بندہ بھی کوئی نہیں بے شک واہ اچانک کون آواز بھی دے رہی ہے اور بگیاڑ وال بھی دیکھ رہی ہے جڑا اس نے بچے نو لے کے جا رہے ہو جس دا بچہ گیا ہوئے نا اس کو پوچھو کہ بچیاں دی محبت کی ہوگی تو اس عورت کا پتا کہ جس دا بچہ اس کو چھن کے لے گیا ہو حاضرین محترم وہ عورت اونچی اونچی آواز نال کہہ رہی ہے کوئی جڑا اس مشکل وقت میں میری مدد کرے اچانک انہوں نے دیکھا کہ ایک نوجوان ایک درخت کے پیچھوں نمودار ہویا بگیاڑ ہوتے وہ جھپٹیا اور جھپٹ کے اس نے اس کا بچہ اس کو کھسیا اور کھس کے وہ بچہ اس عورت کی گود کے اندر آ گیا کھس کے اس نے وہ بچہ اس عورت کی گود کے اندر آ کے رکھا حاضرین محترم جدوں اس عورت نو وہ بچہ ملیا عورت بڑی خوش ہوئی بچے تو چمدی بھی ہے اور نال اس کا شکریہ بھی ادا کر رہی ہے اس کو پوچھ رہی ہے اے آن والے اتنی مشکل وقت ہے تو میری مدد کی تھی اپنا تعارف تے کروا دے حاضرین محترم اس نوجوان نے جواب دیتا انہوں نے کہا تینوں تیرے بچے دی ضرورت سے میں تیرا بچہ تینوں واپس کروا دیتا ہے میرا نام پوچھن دی تینوں کیڑی ضرورت ہے انہوں نے کہا اپنا تعارف تے کروا دے حاضرین محترم جدوں بار بار اس عورت نے کہا تو اس نے جواب دیتا میں اللہ رب العالمین دی طرف آیا ہاں اللہ رب العالمین دا فرشتہ ہاں تیری مدد کرنے واسطے آیا ہاں اس عورت نے پوچھا اللہ رب العالمین نو کیڑی میری نیکی سی جڑی اتنی پسند آئی کہ اللہ رب العالمین نے تینوں میری مدد دے واسطے بھیج دیتا ہے حاضرین محترم اس نے جواب دیتا انہوں نے کہا ایک دن تو اپنے گھر دے اندر بیٹھی ہوئی سی تینوں بھوک لگی ہوئی سی تو کھانا کھان لگی اچانک دروازے تے دستک ہوئی کسی فقیر نے روٹی منگی تو اپنا کھانا چاہ کے اس فقیر نو دے دیتا اس دن تو اپنے حصے دا کھانا اس فقیر نو دیتا آج اللہ رب العالمین نے بھیڑیے دے حصے دا کھانا تینوں عطا کر دیتا ہے آج اللہ رب العالمین نے بھیڑیے دے حصے دا کھانا تینوں عطا کر دیتا تسی راحت دے دینا دے اندر اللہ رب العالمین نو یاد کرو اور اللہ رب العالمین جب تواڈے اوتے کوئی مصیبت آئے گی کوئی پریشانی آئے گی اللہ رب العالمین اس پریشانی نو اپنے فضل و کرم دے نال تواڈے تو دور کر دے اذکرونی اذکرکم تسی مینوں یاد کرو میں تانوں یاد سبحان اللہ سبحان اللہ حاضرین محترم پنجواں معنی علماء کرام نے اس طرح لکھا کہ اے میرے بندو تسی مینوں معذرت نال یاد کرو تسی مینوں معذرت نال یاد کرو تے میں کی کراں گا اللہ رب العالمین آکھدا میں تانوں مغفرت دے نال یاد کراں گا تسی مینوں معذرت دے نال یاد کرو میں تانوں مغفرت نال یاد کراں سبحان اللہ سبحان اللہ حاضرین محترم حضرت یونس علیہ السلام ماشاءاللہ اللہ رب العالمین دے نبی اللہ دے پیغمبر ہیں بے شک بے شک تساں یہ واقعہ سنیا ہو سی ماشاءاللہ قرآن مجید ایک موجود ہے 17ویں سپارے دے اندر اس کا ذکر آنا بے شک بے شک جدوں حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر گئے مچھلی دے پیٹ دے اندر گئے
حاضرین محترم حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر گئے. حضرت یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ دے اندر جا کے اللہ رب العالمین دی حمد سنی. آواز آ رہی سی لا الہ الا اللہ. حضرت یونس علیہ السلام رب العالمین دے نال محو التجا ہوندے نے اے الہ العالمین کیڑی شے وے جڑا تیرا ذکر کر رہی ہے. جواب آیا اے میرے پیارے پیغمبر یونس علیہ السلام اے جڑا سمندر ہے اس دی تہ دے اندر جڑے کنکر نے او کنکر جڑے نے او میری توحید دی میری الوہیت دی گواہی دے رہے نے. حاضرین محترم حضرت یونس علیہ السلام نے جدوں اے گل سنی اور اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا ہر جڑی شے وے کائنات دے اندر کائنات دا ہر ذرہ اللہ رب العالمین دی کبریائی جڑی ہے وہ بیان کردا ہے. خواہ پتھر ہے خواہ درخت ہے خواہ حجر نے خواہ شجر نے خواہ زمین دا کوئی ذرہ ہے ہر کوئی شے اللہ رب العالمین دی تسبیح و تحلیل کر دی ہے. اللہ رب العالمین فرماتا وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ. کائنات دے اندر ہر شے میری کبریائی دا اعلان کر دی ہے. حاضرین محترم حضرت یونس علیہ السلام نے جدوں اے گل سنی کہ جڑا سمندر ہے سمندر دے اندر ایک پتھر ہے کنکر ہے وہ اللہ رب العالمین دی الوہیت دی گواہی دے رہا ہے وہ اللہ رب العالمین نو یاد کر رہا ہے. اور حضرت یونس علیہ السلام نے کیتا کہ اسی مچھلی دے پیٹ دے اندر اللہ رب العالمین دی توحید بیان کرنا شروع کی تھی. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. حضرت یونس علیہ السلام نے جدو اللہ رب العالمین دی حمد بیان کرنا شروع کی تھی جدو اللہ رب العالمین دی تعریف بیان کرنا شروع کی تھی اللہ رب العالمین نے کیا جڑا بندہ معذرت دے نال مینوں یاد کردا ہے میں مغفرت دے طور تے اونوں یاد کرنا وا. پھر اللہ رب العالمین نے حضرت یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ دے اندر کئی دن زندہ بھی رکھیا اور پھر کئی دنوں تو بعد اللہ رب العالمین نے مچھلی نو حکم دیتا اور مچھلی حضرت یونس علیہ السلام نو صحیح سالم اپنے پیٹ وچوں کڈ کے اور دریا دے سمندر دے کنارے تے خود چھوڑ کے آندی ہے. اذکرونی اذکرکم. تسی مینوں یاد کرو میں تانوں یاد کروں. چھواں معنی علماء نے اس دا لکھیا وے چھواں معنی علماء نے لکھیا وے کہ تسی راحت دے دناں وچ جدوں تواڈے اوتے آسانی ہوے نا آسانی دے دناں وچ تسی مینوں یاد کرو. جدوں تسی قبر دے اندر بھی جاؤ گے نا تے میری مخلوق تانوں یاد کرے گی. تسی آسانی دے دناں وچ مینوں یاد کرو تے جدوں تسی قبر دے اندر بھی چلے جاؤ گے نا میری مخلوق تانوں پھر بھی یاد کرے گی. حاضرین محترم آج دنیا تے پھر کے ویکھ لو اللہ دے جتنے برگزیدہ نبی ہو کے گزرے اور اس تو بعد جتنے بھی اولیاء کاملین ہو کے گزرے. حاضرین محترم ممبراں تے علماء بیٹھ کے انہاں دی شانہ بیان کرنے انہاں دے مقام بیان کرنے انہاں دے تذکرے بیان کرنے. کیوں کہ انہاں نے راحت دے دناں وچ آسانی دے دناں وچ رب یاد کیتا سی. اج اللہ رب العالمین نے اپنی مخلوق دے دلاں وچ انہاں دے واسطے محبت پائی. ماشاءاللہ. حاضرین محترم کوئی بھی اللہ دا ولی خواہ سیدنا پیر مہر علی شاہ ہون یا داتا علی اجویری ہون خواہ بابا فرید الدین گنج شکر ہون یا بابا غلام فرید ہون کوئی بھی اللہ دا نیک بندہ کوئی بھی اللہ دا ولی حاضرین محترم ساڈا انہاں نال جسمانی تعلق کوئی نہیں ساڈا انہاں نال جسمانی تعلق کوئی نہیں. اس طرح جڑے علماء انہاں دی شانہ بیان کرنے انہاں نال انہاں دا جسمانی تعلق کوئی نہیں. حاضرین محترم حضرت سیدنا پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ کی اولاد موجود ہے داتا علی اجویری کی اولاد کوئی موجود نہیں لیکن آج بھی الحمدللہ داتا علی اجویری دا نام اسی طرح لوگ لے رہے ہیں جس طرح کہ کل ہی اس دنیا تو پردہ کیتا ہو. بابا غلام فرید
کوٹ مٹھن والے انہاں دی اولاد کائنات دے اندر موجود کوئی نہیں، لیکن آج دیکھ لو لوگ انہاں دے تذکرے کر واہ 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 بیش وجہ کی ہے اللہ کہنا تسی راحت دے دینا بھی مینوں یاد کرو تے جدوں تسی دنیا تو پردہ کر جاؤ گے نا تے میں مخلوق دے دلاں وچ تہاڈی اے جی محبت پاواں گا کہ او مخلوق ہر وقت تہاڈی تذکرے کردی رہے سبحان اللہ فاذکرونی اذکرکم تسی مینوں یاد کرو میں تھانوں یاد کراں گا اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا وے اللہ رب العالمین اساں ساریاں اپنی یاد دی توفیق عطا فرمائے اللہ رب العالمین اساں ساریاں اپنی محبت عطا فرمائے حاضرین محترم اپنے دلاں دے اندر اللہ دی محبت پاؤ اللہ نو یاد کرو اللہ دا ذکر چلدیاں پھردیاں اٹھدیاں بیٹھدیاں ہر وقت ہر آن ہر گھڑی تیری زبان دے اوتے اللہ رب العالمین دا ذکر ہونا چاہیے دیکھو یار اللہ اللہ کردیاں کیڑا ساڈا ٹائم لگنا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر چلدیاں پھردیاں اسی کر سکتے ہیں وضو ہے تامی نہیں ہے تامی لیٹے ہوئے ہیں تامی اٹھیے تامی بویے تامی زبان دے اوتے اللہ رب العالمین دا ذکر ہونا سبحان اللہ فاذکرونی اذکرکم تسی مینوں یاد کرو میں تانوں یاد کراں گا رب دی بارگاہ دے اندر دعا ہے اللہ رب العالمین